السلام علیکم دوستو، تسیں دیکھ رہے ہو زی ڈرامہ فیصل آباد۔ ساڈے نال تیسری دنیا تے موجود نیں۔ ویکھو ذرا، آؤ ایہناں نال بن کے کریے کی کردے نیں ساڈے نال۔ ہور جی، السلام علیکم جی۔ جی، وعلیکم السلام۔ تہانوں وی السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہور سناؤ، کوئی نویں تازی؟ ٹھیک ہے جی، تسیں سناؤ؟ میں وی ٹھیک ٹھاک، شکر۔ کی ہو رہیا اج کل؟ اچھا، اسیں تیسری دنیا تے تسیں کیہڑی دنیا ہے؟ میں 1 نمبر، 1 نمبر۔ ایہہ اوہ دنیا وا جیہڑی رگڑ کے حاضر ہوندی اے پھٹے نوں، تیری دنیا۔ توں اوہ دنیا جیہدا دنیا تے رہن دا تک ہی نہیں بندا۔ ہاں۔ یار، تہاڈی نا آواز کٹ رہی ہے تھوڑی تھوڑی۔ تیری شکل ہی تھوڑی جیہی کٹی جاندی، شاید بھورا سوہنا ہوندا توں۔ اچھا۔ میں تہانوں پچھن آیا، تہانوں پروٹوکول دین آیا۔ حساب نال پچھ، توں پروٹوکول دین آیا، ایہدے نال توں سانوں سیویاں دے جاندا، توں جیہڑا وڈی بھین گھر آیا، پروٹوکول دین آیا۔ کوئی فنکشن دا کوئی اپنے دسو، کوئی دنیا داری۔ پہلے ساڈے کول ساڈا پچھو، اسیں تینوں فنکشناں دا کیوں دسیے؟ نظر لاؤنی اے توں سانوں؟ چلو، کوئی اپنی فیملی the کوئی اپنا بیتیا واقعہ دسو، مطلب کی سی؟ فیملی the تے توں نہ آیا کچھ۔ چل رہن دے، تسیں دسو جی۔ ہیں؟ ساڈی کیہڑی فیملی آ؟ جدوں دے اسیں پیدا ہوئے آں، ساڈے توں فیملی نے منہ ہی موڑ لیا۔ کیوں؟ آہو، جدوں کوئی چار آنے لجا کے دئیے تے اسیں فیملی دے آں، نہ کچھ لجا کے دئیے تے اسیں فیملی توں باہر آں۔ ہاں۔ جدوں گھر دیاں نے بل تارنے ہوندے نیں، وڈا منڈا ویاہنا، چھوٹی کڑی دے دن رکھے، جدوں پیسے ڈبنٹو چاہیدے آ، اودوں اسیں اوہناں دی فیملی آں۔ اچھا۔ تے اگے پچھے رشتے داراں چ کہندے، ساڈا لگدا ہی کچھ نہیں، اسیں تے کڈھ دتا وا، خبردار ساڈے گھر چ وڑیا۔ جدوں کوئی تہاڈے اپنے رشتے داراں چ کوئی ایسا فنکشن، خوشی غمی ہوندی، تاں تہانوں بلاؤندے اوتھے؟ ہاں جی، اوہ سانوں بلاؤندے آ۔ اچھا۔ سانوں سپیشل کہندے آ کہ تسیں نہیں آؤنا ایہناں کماں چ۔ سانوں کتھوں بلاؤندے، نہ سانوں خوشی تے بلاؤندے، نہ غمی تے بلاؤندے، آپ ہی چلے جائیے تے چلے جائیے۔ تے ایہہ شوواں تے تسیں کدوں توں جانا شروع کیتا؟ شوواں چ اودوں جدوں سانوں کم آ گیا، اوداں جایا جاندا شوواں تے۔ سب توں پہلے ایداں ہوندا وا کہ جداں میری باجی جیہڑی سی تے ماشاءاللہ بڑا ٹائم رہیا لکی رانی چ وی کم کردا۔ جوبن، اچھا، اچھا۔ جوبن اجے وی۔ میری باجی تے ماشاءاللہ بڑی دنیا عاشق رہی آ، میری باجی دے چانکے ہی مان نہیں سی ہیگے۔ اچھا۔ ہاں جی، میری باجی ایداں دی سی کہ دنے کتے راشتہ کردی، اگلے دن کسے ہور شہر چ۔ کیا بات، بڑا کم سی یار۔ بڑی کمائی کیتی۔ عاشق دال چاول والا جیہڑا میرا عاشق رہیا۔ اچھا۔ ہاں۔ تے تسیں کس طرح کم سکھیا؟ مثلاً ایہناں دے تہاڈے توں سینئر؟ میں باجی دے پہلے کپڑے کپڑے پھڑدی ہوندی ساں۔ فنکشناں تے جا کے؟ باجی دی تیاری تیوری کرنی، اوہناں میک اپ کردیاں ویکھنا، باجی کولوں سارا کچھ سکھنا اسیں۔ لاگے بہہ بہہ کے فیر باجی نے گفتگو کرن the style دسنا، فیر سانوں کہ جداں چانکے نال گل کری دی اے۔ پروگرام جداں اٹینڈ کری دا، پروگرام پھڑی دا وا، پروگرام تے جا کے اسیں کی کری دا، کیونکہ ساری دنیا اکو جیہی تے نہیں نا ہوندی۔ نہیں ہوندی۔ جیہڑے سانوں لے گئے اوہ تے چلو ٹھیک ہوندے نیں، تے کچھ لوک ایسے ہوندے نیں جیہڑے اوتھے نا مطلب مفتے ہوندے نیں نا، اوہناں نوں کم ہی کوئی نہیں، اوہ خسریاں نوں انسان ہی نہیں سمجھدے اوہ نا۔ ہاں، تے اوہناں دے کول فیر اسیں اوہناں نوں مینج کداں کرنا، سارا کچھ میری باجی نے مینوں دسیا۔ دسیا۔ تے فنکشن دے سٹارٹ کدوں دا جانا شروع کیتا تسیں؟ اوہی تے میں تہانوں دسن ڈئی آں نا کہ سٹارٹ دے وچ ایداں ہوندا نا کہ کدی کوئی کمی پیشی ہو جاندی اے، کسے چیلے نوں باجی نے کہیا تے اوہ نہیں آیا تے فیر اوہدی جگہ مینوں تیار کر لیا۔ فیر ویکھیا وی ایہہ وی ماشاءاللہ چس نچیا وا، اوتھے کم سوہنا کیتا وا، پیسے چار ہو گئے۔ فیر اوتھوں سمجھ گئی باجی کہ ایہہ وی کم کر سکدی آ۔ کدی ایسا ہویا ہووے تہانوں کسے فنکشن توں سوہنی مار پئی ہووے؟ اک تے دو واری۔ ہاں۔ بتھیری واری مار پئی آ۔ اچھا۔ اوتھے تے مارو مار پیندی آ، جدوں فیر مار پیندی آ۔ کئی واری پیسیاں دی مار پئی ہوندی آ۔ ہاں۔ اوتھے دے مار 4.5، انج کر کے پیسے سٹن۔ اک واری مار پئی او۔ اچھا۔ ہاں جی، اک واری نا اسیں نچن گئے آں، شراب پیتی سی۔ اوہنے اگلے بندیاں نے جنہاں دے گھر تسیں فنکشن تے گئے۔ بندیاں نئیں پینی، ہور کیہنے پینی اے؟ نہیں، مثلاً ہوندا نا وی کسے آپس چ بیٹھا ہوندا بندہ۔ باجی چک لے، تیرا وڈا منڈا وا ایتھے، چک لے، اسیں ساڈا انٹرویو لین آیا کہ کی کرنا؟ مینوں چنگا لگدا، میں کہندی دوڑی نہ جاوے۔ اچھا، تھوڑا جیہا پچھے ہٹ کے رہو، تھوڑا جیہا، کچھ نہیں ہوندا۔ اچھا۔ ہاں جی، اوتھے نا بندیاں نے شراب پیتی ہوئی سی۔ ہاں جی، اوتھے نا اسیں نچن لگ پئے، نچدے نچدے لائٹ چلی گئی۔ اوتھے یقین من میری باجی نوں سب توں بہتیاں ڈانگاں پئیاں۔ اوہ کیوں؟ میری باجی نے گھنگرو بنھے سن۔ اچھا۔ جتھوں گھنگرو دی آواز آؤندی سی، اوتھے ہی ڈانگ آؤندی سی۔ اینیاں ڈانگاں پئیاں، میں تاں بے ہوش ہو گئی۔ ہاں۔ ڈانگاں توں؟ ہاں، بے ہوش ہوئی ڈانگاں کھا کھا کے۔ اک بندے نے مینوں پچھیا، بے ہوش ہو گئی؟ تے میرے مونہوں فیر نکل گیا، آہو۔ اوہنے فیر ماریاں، اوہنے کہیا تاں ہوئی نہیں بے ہوش ہلے۔ ہاں جی۔ اچھا، کیش تسیں اپنا لے جاندے ہو یا مثلاً پارٹی دا لے کے جاندے ہو؟ پتہ کی، فنکشن چ ہفڑا دفڑی ہوندی اے، ساڈا کیش والا پکا نال لگا ہوندا۔ پکا لگا۔ تے 100 دے تسیں 90 ہی دیندے ہو؟ ایہہ نہیں، ہن تے روپیے روپیے والے نوٹ ہی مک گئے، ہن تے 1000 دا 900۔ اوہ، ایہہ وی 1000 دا 900۔ ہاں۔ کدی کیش توں لڑائی ہوئی ہووے، تہانوں بنھ لیا ہووے وی نہیں وی تسیں پورے نہیں دیندے؟ اک واری لڑائی ہو پینی سی۔ اچھا۔ ہاں، اوہ نا 5000 روپے the cash لیا اونترے نے۔ اچھا۔ تے مینوں جھولی چ بٹھا کے تے کہندا، توں پیسے پھڑ پھڑ سٹ۔ اوہ 5000 روپیہ اتوں ہے 10 والا، چھیتی مکے وی نہ۔ ہن اک اک نوٹ پھڑ کے سٹنا وا تے دیکھو کنا ٹائم لگدا وا۔ ہاں، صحیح گل۔ اوہ مینوں 5000 روپیہ اینا چبھیا اے نا۔ اچھا۔ میں چک چک کے، یقین من کے، انج کر کے سٹیا کہ مینوں بڑی تکلیف رہی آ۔ پنڈاں دے فنکشناں تے سانوں بڑی تنگی ہوندی۔ اچھا، جیہڑا کھلی جگہ تے فنکشن کراؤندے آ نا۔ اوتھے کی مسئلہ بنیا ہویا تہاڈا؟ اوتھے جتھے تماشبین، جتھے بندہ بیٹھا نا پیسے لے کے، اوتھے نچ نچ کے اوتھے تک جانا پیندا۔ اچھا۔ ہاں، اک بندہ اتے کندھ تے بیٹھا تے اوتھے 100 دا نوٹ وکھایا اوہنے، پینڈو بندہ، میں نچدی نچدی اوہدے کول پہنچی آں۔ اچھا، فیر؟ اوہنے 100 دا نوٹ گنے تے لا کے ہور اچا کر لیا، کہندی، "ایتھوں پھڑ۔" اوئے ہوئے۔ میں چھال چھول مار کے 100 دا نوٹ پھڑاں، کہندا، "نہیں، پہلے گنا پھڑ۔" میں تے ایسے آہرے لگی رہی۔ اچھا، کدی انج ہویا وی فنکشن تہاڈا بہت اچھا لگا تے پروموٹر نے کہیا وی پیسے تہانوں صرف 2-2 ہزار دینا؟ نہیں، اسیں پروموٹر کول جاندیاں نہیں، اسیں آپ اپنا کھلا کم کردیاں۔ میری باجی دا چنگا بھلا نام آ۔ ہاں، ساڈا اپنا ڈیرا، ڈیرےداری اپنی۔ ہاں جی، شکر اے، بڑا سوہنا ڈیرا چلن ڈیا۔ واہ۔ تاڑی تے تہاڈی واقعی پوری پکی تاڑی ہیگی۔ اٹھ مورتاں دے تھلے کم کردیاں تے اٹھ اوہدے اتے کم کردیاں، ایہدا بڑا کم ہون والا۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا۔ ہائے اللہ باجی، میں تیرا دسیا وا، تیرے کون کون کم تے کدی اس طرح ہویا ہووے کہ فنکشن توں لیٹ ہو گئے تسیں، اگلے نے اوداں ای واپس ای بھیج دتا؟ نہیں، نہیں، اک دفعہ ہوئی سی ایداں نا، میرا اک دوست سی اوتھے فنکشن دے وچ بن گیا نا میرا دوست۔ اچھا۔ ہاں، اوتھے فنکشن دے اتے اسیں لیٹ ہو گئے سی نا، ہاں۔ تے اوہ سانوں گھر تک چھڈن آ گیا۔ اچھا۔ اسیں لیٹ نہ وی ہوندے، جداں دی اوہدی طبیعت سی، اوہنے سانوں چھڈن آؤنا ای سی۔ ہاں، انج کر کے چھڈن آ گیا تے اوہ ہجے گھر بیٹھا رات 2 وجے۔ ہاں، تے اوہدا ابا وی مگر آ گیا۔ اچھا۔ اوہنے پشوری چپل لاہ کے اوہنوں اوہ کٹنا شروع کیتا، اوہ کٹنا شروع کیتا، اوہدا منہ تیرے ورگا کر دتا سجا۔ ہاں، سج پھل گیا، منہ اوہدا اوہی طرح دا ہو گیا۔ اوہنوں دھکے دھکے دے کے تے واپس لے گیا۔ تے دن چڑھیا، اجے اسیں ستیاں وی نہیں اٹھیاں تے اوہدا ابا ساڈے سرہانے آ کے بہہ گیا۔ فیر؟ فیر کچھ وی نہیں، فیر اوہ وی مگروں باجی آ گیا سی۔ ہاں، ایہنوں کی پتا پشوری چپل دا؟ ایہدا کدی پشور دا چکر لگے، تینوں پتا لگے۔ ہیں؟ ہاں، تے ہور کی؟ تے ساؤنڈ تہاڈا اپنا ہوندا یا پارٹی دا؟ ہے، ساؤنڈ کسے ویلے اپنا وی لے جائیدا، پر زیادہ پارٹی دا ہوندا ساڈا ہفتہ۔ ساؤنڈ پہلے اپنا ہوندا سی، ہن ساؤنڈ میرا بہہ گیا، ہن میری آواز نہیں نکلدی، ہن پارٹی دا ای ہوندا۔ ہن باجی دی آواز کتھے نکلنی، ریہرسل ای بہت آ۔ ہاں۔ اوہ نویں نویں دناں چ آواز نکلدی، ہن نہیں نکلدی باجی۔ کتے فنکشن تے چھاپا پیا ہووے ستھرا کر کے؟ کئی واری، کئی واری۔ بتھیری واری۔ جائیدا ایتھوں اسیں اپنی گڈی تے آ۔ اچھا۔ اگوں اوہناں نے نہ اجازت لئی ہووے، فیر اگوں سرکاری گڈی تے جائیدا۔ ہاں، اوہ ڈالے دے وچ سانوں اے ہتھ پھڑوا کے تے لے کے جاندے۔ انج اندر سٹدے جداں لیلے نہیں چاڑھیدے قربانی والے، انج کر کے خسرے سٹدے، اتے تھلے اسیں پئے ہوندے۔ تے اوہ اس طرح وا وی کدی کتے تہاڈے چکن والے بندے نے، چکنائزر نے وچوں پھٹی لائی ہووے پیسیاں دی؟ ایہہ ساڈے نال ہوندا ای رہندا وا، ساڈے ہتھیں آئی تے اسیں گھٹ کریدی اے۔ بتھیری لاؤندے۔ اسیں وی سوہنی پھٹی آ ٹکا وی لائی دی۔ پھٹی تے فیر تینوں پتا لگدی کیہڑے کم چ پھٹی نہیں لگدی۔ اچھا، مینوں ایہہ دسو ویسے تہاڈے دوناں، جیہڑے تسیں دونے ہو، ہاں۔ پیسے زیادہ کون کماؤندا وا؟ شو دے وچ بہتے پیسے کیہنوں ہوندے؟ ہن تیرے سامنے مینوں ہن چس کلام جوبن باجی دا تے ٹائم لنگھ گیا وا۔ ٹائم کتھوں لنگھ گیا؟ ٹائم 2:30 والا لنگھنا ہالے، میں اوتھے جانا۔ اکھ لڑی بدو بدی والے تے ایڈا سوہنا مینوں ڈانس آؤندا، اوتھے اینے روپئیے ہوندے، اینے روپئیے ہوندے۔ دور مک گیا لے، اینے روپئیے ہوندے، اکھ لڑی۔ ہن تے سدھو موسے والے دے گانے چلدے، اتے میں ای نچدی آں۔ باجی نوں کتھے آؤندے، باجی نوں ویسے سنن چ وی چنگے نہیں لگدے۔ مینوں ہنی سنگھ والے گانے تے ہوئے نہیں اودوں، جیہڑا کہندے، یا، یا۔ ہاں، تے کی؟ اس گانے تے بتھیرا روپیہ ہویا۔ باجی، اونی کو گل کر جنی کو تیرے جری جاوے۔ میں تینوں دس دیاں، سارے گھر دے بل کون دیندی آ؟ میں دینی آں، توں تے کجھ وی نہیں۔ توں دینے نہیں اونتریے، اے سی لا کے پئی رہنی تے بل توں ای دینے آ۔ اے سی لا کے جے تاں میں پئی رہنی آں تے فیر تاں ای تے کمائی ہوندی آ۔ اوہدے کوئی جذبات نہیں ہونا، کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ جذبات کیہڑی گلوں ہونا وا، جو مینوں کھا تے 5-5 ہزار دی وی کدی ویل ہوئی ہووے؟ 5-5 ہزار دی ویل ہوندی بتھیری ویل ہوندی، 5000 توں سانوں چپیڑاں وی بڑی واری پئیاں۔ ہاں۔ ویل they کے کہندے باقی ٹٹے دیو تے ساڈے کول نکلدے نہیں، فیر کٹن لگ پیندے آ۔ ہاں، جدوں ساڈے کٹن لگدے آ تے اوتھوں پیسے نہیں نکلدے۔ ہاں باجی، تینوں تے اونج کتے ساڑا پیا میرا، ہور گل کوئی۔ تیرے توں کیہڑا مینوں ساڑا پینا، توں تے میری اپنی اے، نہ کریا کر انج، ویکھ لے۔ لے انج کریا کر، ہن مینوں ساری کھا چوس گئی اے، میں گھر پیسے نہیں دے سکدی۔ کیوں نہیں دے سکدی توں؟ کیہڑے مینوں ہن توں آہ کیمرے کُومرے لگے تاں کر کے ایداں گل کرنی، اوداں گل کوئی نہیں۔ نہ کریا کر، تیرے توں کدی کوئی چیز لکوئی نہیں۔ کیہڑی؟ آہ ساریاں چیزاں توں میریاں پائیاں۔ کیہڑیاں؟ آہ جیہڑیاں؟ آہ تے ہور کی؟ جان دے باجی، دارے درزی نوں میں تازہ اجے 8000 روپیہ دتا کلی کڑھائی دا۔ تیرے کیہڑا میں پا، تیرے مینوں آؤندے آ؟ آہ جیہڑے تھلے والے اوہ تاں کاسٹلی۔ مہنی جڈا وجود آ تے تیرے کپڑے میں پاؤنے، اللہ معافی دیوے۔ ایہہ کہندی میں تہاڈے توں بہتے پیسے کماؤنی۔ کتھے کماؤندی آ؟ میرے کول لے کے جاندی، جدوں وی لے کے جاندی گھر۔ کیہڑے لے کے؟ ایہدے عاشق تک نوں سگرٹاں دیاں ڈبیاں میرے پیسیاں دیاں پیندے آ۔ اوہ تاں ہن تیرے نشے تے لگا وی تیرے ہتھوں سگرٹ پینا اوہنے۔ لے میرے ہتھوں پینا، میں جمیا اوہنوں میرے ہتھوں پینا وا؟ توں آپ رکھیا تے آپے ای سانبھ۔ نہ اوہنوں چھڈدی، نہ ہن کجھ دیندا، نہ ایہناں، پرے دفع کرا اوہنوں۔ توں کسے جوگا چھڈے تے میں چھڈاں۔ کیہدے جوگا چھڈے باجی؟ تینوں تے کوئی اونج منہ نہیں لاؤندا، جیہڑا آؤندا میرے ول ای ویکھدا وا۔ ہیں؟ توں اوہنوں ویسے جدوں اے اکھ دی لک کراؤنی تے اوہنے تیرے ول ای ویکھنا۔ آ تے تیری اکھ ای ہے نہیں تے توں تیرے ول کداں ویکھے؟ بھینگا کوئی ویکھوگا تیرے ول؟ توں میرا جوبن نہیں ویکھیا، میرے توں کوئی بندے ساری ساری دیہاڑی اٹھدے نہیں سی ہوندے۔ آہو، وی توں اوتھے جیہڑے غالیچے لائے ہوندے سی وی اٹھدے نہیں ہوندے۔ کی توں ایڈا ایدھر باجرا پینہ لگا دیندی سی؟ مینوں ذلیل کر، نہ ذلیل کر۔ ذلیل کیوں نہ کراں باجی، میں تینوں دساں، توں کیہڑی گلوں بہہ گیا بئی ساڈی لڑائی کرا کے فٹے؟ اوہ کہن ڈئی آ بئی میں پیسے ایہدے نالوں زیادہ کماؤنی آں۔ آہ، کما لئے جدوں کماؤنے سی۔ اوہ کہندی بئی ایہہ میں تاں فنکشن توں پہلے آ جانی، اینے بڑے روپئے لے کے، پچھے لکی رہندی، پتا نئیں کی کردی رہندی۔ کتھے میں لکی رہندی؟ اوہ کہن ڈئی اے۔ جان دے، آہ جیہڑا پکا مکان اگے ماربل چپس لایا، ساری میری کمائی لائی آ۔ تیرے ہوندیاں، تیرے جوبن چ اسیں رہے کرائے تے آں۔ صرف متھے تے ماربل چپس آ، جیہڑی پچھلے اٹھ کمرے تے ڈبل سٹوری، اوہ تاں میرے پیسیاں دی آ۔ کیہڑی ڈبل سٹوری؟ آہ جیہڑی پئی پچھے۔ تے پچھے پئی، 18,000 روپیہ کرایہ اوہدا میں دیندی سی، پچھے پئی تیرے پیسیاں دی۔ کیہڑا کرائے دا مکان آ؟ ایہہ اپنا ای آ۔ ایہہ اپنا۔ بہتا بکواس نہ کر، میں تینوں دساں، ہن آرام نال بہہ۔ باجی، میرے اگے بہتی زبان نہ کھولیں، اچھا، میں تیری بتھیری عزت۔ توں چپ کر وے، توں چپ کر، تینوں میں دس دیاں۔ تینوں تمیز کوئی نئیں، باجی میری وڈی، کیوں؟ میرے ول کی ویکھدا اے، میرے ول کی ویکھدا؟ اونتریا، کیمرہ لے کے آ گئے ساڈے کول توں۔ میں تاں یار۔ کیہڑا بھلا کرن آیا پیا، بیماری پینا نہ ہووے تے۔ اوہ اج تک میرے اگے نئیں بولی، تیری وجہ توں میرے اگے بولن ڈئی، میں کتھے سیاپا کرنا جا رہیا۔ توں تے اوداں ای کتے ستی رہنی اے۔ ایہہ میرے عاشق تے وی اکھ رکھی اے توں۔ میں تیرے دند کڈھ دینے۔ دند کڈھ دینے۔ تیرے کیہڑے گلوں دند کڈھ دینے ہے؟ میرا کلیجہ ساڑیا پیا، میں اپنا ڈھڈ کٹ کٹ کے تینوں کھوایا۔ تیرا سینئر ای آ۔ کیہڑی گل بولن دے؟ سینئر؟ حیا کر، اوہ تینوں بکواس آ، توں ساڈی گل چ نہ، توں پرے کر اپنا۔ اوہ تیرے توں سینئر اے توں۔ ایدھر میرے ول وی منہ کر، مینوں وی چنڈ آئی آ۔ چنڈ کے تے جا کے کریا، دھو لا بلکہ جا کے۔ اوہ بکواس۔ سڑدی اے توں۔ کی سڑدی آں میں، ہیں؟ ہاں، اوداں میں تیری چٹائی واپس کر دینی آ، توں کتے میرے مگروں لہہ کے تے بھینا میری جان چھڈ، تینوں لوے مولا۔ جا، میں وی تیرا حقہ پانی بند کر دینا۔ حقہ پانی میرا بند کر دینا، میرے بتھیرے حقہ پانی آ جیہڑا توں میرے کول۔ کیہڑا دور وڑے منہ، تیرا منہ ای اوہ آ۔ ایویں اپنی بکواس پائی ہوندی اے ساڈے گھر۔ او توں تے حیا کر یار۔ حیا کیہڑی گلوں کراں میں؟ تیری سینئر اے، توں کیسی بدتمیز اے۔ اچھا، سینئر آ تے مینوں کھائی جاوے۔ تے کھائی جاوے، توں وی دو دو لوکاں کول لے کے کھانی رہی۔ تیرے میں کدی کسے جھانکے ول نئیں ویکھیا، جوائی تیرا وا، توں ایہدے اتے اکھ رکھی آ۔ ساری گلاں دا پتا وا۔ سارے میرے ای توڑے آ۔ سیفٹی نئیں منگائی، کیہڑے توڑے تیرے میں، ہیں؟ میرے ای توڑے، میرے ای توڑے سارے۔ او توں نہ بول وچ۔ او حیا کر، میں ایدھروں چھڈنی تیرے۔ توں اودھروں چھڈ دے۔ توں خرے کدوں چھڈنی اے؟ توں سانوں لڑائی جان ڈیا۔ لے، لڑائی جان ڈیا۔ میں تیرا خیال کرنا کہ میں اپنا کلائنٹ توں وچ پائی رکھنا، تیری شکل وی نئیں چنگی، ہن تینوں کوئی منہ نئیں لاؤندا، اپنا بوتھا ویکھ۔ توں اپنا سامان سمون چک تے کتے ہور چلی جا، میرے ڈیرے تے نئیں توں آؤنا اگے۔ او توں فو نئیں، فو، فو کیہڑی فو ہے؟ نکل ایتھوں کتیا، ایہنوں تے ہوئے نئیں، ایہنوں ہوئے نئیں، اونتریے، اونتریے ایہنوں ہو، ایہنوں کڈھ باہر ایہنوں۔ تیرا کھانا خراب، تیرا ستیاناس۔ چل نکل ایتھوں۔ آ ویکھ وی لطیفہ گجر نکل آیا، دور فٹے منہ تیرا۔ چل، چل۔ دور فٹے منہ۔ نئیں، اوہ تیرا سر کیہڑا تے میرا کیہڑا؟ یار۔ باجی، اپنے سر دے آپ سر ہویا کر۔ مڑ کے آ لے پھڑ۔ لوکاں دے دن پھردے، میرا سر پھر گیا۔ ایدھر کر لئیے۔ اے۔ میری گل سنو۔ ایتھوں نا چینل لے کے ہن دفع ہو جا، ساڈی بتھیری لڑائی توں کرا۔ لو ناظرین، اسیں اج چلدے آں، ایہہ تے ہتھو پائی ہو گئے آ۔ مینوں وی وچے کٹی جا رہے۔ آپس چ گھٹ لڑے، مینوں بہتیاں ایہناں نے ماریاں۔ ایہہ ساڈی زندگی اے، بیڑا غرق ہووے تیرا۔ نئیں، نہ رو نئیں، فیر وی میرا ای دل دکھنا وا۔ تینوں گل نال میں ای لایا، جدوں وی لایا۔ توں نہ رو، توں نمانی نے کتھے جانا مینوں پتا۔ باجی، توں وی تے نئیں نا ہٹدی، توں میرے چامکے تے اکھ رکھی آ۔ توں میرے وی لے جا چامکے، میری جان چھڈ کسے طرح۔ چل مینوں معافی دے دے، میری وڈی بھین اے توں، کوئی گل نئیں۔ چل کوئی نئیں، مینوں میرا تے دل ایڈا کہ میں تینوں کی دساں۔ نہ کر، میرے دل تے بھار پین ڈیا، تیرے اتھرو وی میرے دل تے ڈگن ڈئے۔ چل کوئی گل نئیں باجی، مینوں معافی دے دے، ہن سویر توں ساڈی روٹی توں کرنی آ۔ ایہہ کیہڑی معافی؟ چل بس چپ، اگے توں ایہو جیہے نوں گھر نئیں وڑن دینا۔ میں وڑن نئیں دینا۔ تیری شروع توں عادت آ، توں نئیں وڑن دینی، اج پتا نئیں ایہہ کداں وڑ گیا۔ بس کوئی گل نئیں باجی، ایہو جیہا وڑے تے توں ای وڑیں۔ وڑ نئیں۔